التماس دعا برای حجت خدا. بسم الله الرحمن الرحیم. یا الله یا رحمان و یا رحیم، یا مقلب القلوب ثبت قلوبنا علی دینک. پروردگار محمد و آل محمد بطفیل، تمام محبان اہل بیت اس مقام مقدس سے تو رائے قبول فرما. علماء حق دی اے ڈپٹی اے نوکری اپنی بارگاہ الہی قبول فرما. میں حقیر دی نوکری قبول فرما. ان تمام امین کو اور میں حقیر کو موت سے پہلے توبہ نصیب فرما، موت سے پہلے واجبات دی توفیق عطا فرما، محرمات کو محفوظ فرما. مدروں میں کربلا دی آخری سجد واسطہ جڑے شہدا پر جناب اے پشاور دے وچ شہید تھن، خدا انہاں نوں جوار شہدا کربلا نصیب فرما، انہاں دے ورثاں نوں صبر جمیل عطا فرما. مظلوم دے آخری سجد واسطہ اس مدرسے نوں کامیابی اور کامرانی نصیب فرما. علماء حق دی زندگی دراز فرما. پروردگار سر بار میں وارث دے ظہور دے وی تاجیل فرما. جیویں راہبر اللہ نے لے کے درود و سلام پڑھائیں، ایویں بلندر صلوات پڑھو. اللهم صل محمد و آل محمد. نعرہ تکبیر، نعرہ تکبیر، نعرہ رسالت، نعرہ رسالت. دوئے ہاتھ بلند کر کے نعرہ حیدری، نعرہ حیدری. صلواتی میں پڑھو جی میں راہبر لے کے درود و سلام. میرے واجب الاحترام قبلہ مولانا علامہ ظہور الحسن صاحب، میرے واسطے انہاں دی تعظیم کرنے واجب ہے، میں انہاں کو زیادہ بھی لحاظ دینا. اور صلوات جب پڑھو میں قرآن دی ایک آیت والے سامنے بیان کر کے اس دا ترجمہ بیان کر کے تے میں اپنے سردار کو ٹائم دینا. صلوات پڑھو پاکاں دی باغ ذاتے. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَنَزَّلَ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ إِلَّا خَسَارًا. بلندر صلوات. ای آیت وچ اللہ نے ترائے شرط رکھے، توجہ ہے نا. پہلی شرط حکم خدا ہے میں اے قرآن اپنے حبیب محمد مصطفیٰ شفیع روز جزا اپنے حبیب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تے نازل کیتے، توجہ ہے یا کوئی نا. تے دوجی شرط میں ایک کلام رحمت اور شفا بڑھائیے مومنین دے واسطے تے. ہن چھ میں آقا کول پوچھنے اے جو قرآن رحمت اور شفا ہے مومنین دے واسطے تے، اے مومن کون ہیں تے منافق کون ہیں؟ توجہ ہے یا کوئی نا.
امام جعفر صادق علیہ السلام فرمینن جڑا بندہ لا الہ الا اللہ پڑھ دے او واقعی سجدہ الہی ادا کریں دے او وحدانیت کہہ لے تے جڑا بندہ محمد رسول اللہ پڑھ دے او پیغمبر دی رسالت دا کہہ لے اور پیغمبر نال محبت بھی رکھ دے اے بندہ ہن بن گئے مسلمان لیکن مومن نہیں لا الہ الا اللہ محمد رسول اللہ پڑھ دے مسلمان ہے اندے نال کھا سکدا اندے نال پی سکدا ایک رشتہ دے سکدا گھر سکدا لیکن مومن نہیں مسلمان ہے میرے ترائے امام فرمینن جب لا الہ الا اللہ کہو تو پھر محمد رسول اللہ کہو جب محمد رسول اللہ کہو تو پھر علی جل ولی اللہ کہو ہن قرآن ہے رحمت اور شفا مومنین دے واسطے گھر دے وچ بن کے اے تفسیر معصوم پڑھ کے دے قرآن دی آیت تو اے سورت بنی اسرائیل دے وچ میں مختصر جی آیت بیان کیتی ہے وَنُنَزِّلُ مِنَ الْقُرْآنِ مَا هُوَ شِفَاءٌ وَرَحْمَةٌ لِّلْمُؤْمِنِينَ وَلَا يَزِيدُ الظَّالِمِينَ توجہ میں قرآن کی تے اپنے محبوب محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم تے قرآن رحمت ہے اور شفا ہے مومنین دے واسطے تے ہن پوچھ دے معصوم کل جو مومن کون ہوندے معصوم فرمینے پہلی صفت ہے مومن دی جو مومن توحید پرست ہوندے توجہ فرما بردار خدا ہوندے دوجی شرط ہے معصوم فرمینن اے میرا آقا چیمہ لال ولایت دا فرمے دے میرے نانے دی رسالت ایمان ہی میں رکھ دا ہوئے جی میں وحدانیت ایمان رکھ دے ہن میرا چیمہ آقا فرمے دے جڑا بندہ اے لا الہ الا اللہ پڑھ دے او وحدانیت دا کہہ لے جڑا بندہ محمد رسول اللہ پڑھ دے اے رسالت دا کہہ لے مسلمان ہے لیکن مومن نہیں مولا مومن کیویں پڑھ دے مولا فرمینن چیمہ لال ولایت دا علی دا چیمہ لال ناتے کے قرآن شمس امامت اللہ دے دین دا وارث امام چیمہ آقا فرمے دے جب لا الہ الا اللہ کہو تو پھر محمد رسول اللہ کہو محمد رسول اللہ دے بعد علی جل ولی اللہ میرے نانی دی امامت اور ولایت دے ایمان رکھ سکتے تیرے واسطے تے جنت بھی ہے اور تیرے واسطے تے دنیا اور آخرت ذریعے نجات ہے لیکن پہلی شرط ہے کہ اللہ دا محب ہوے اللہ دی وحدانیت یقین رکھتا ہوئے فرما بردار خدا ہوئے محب خدا ہوئے فرما بردار رسول ہوئے اور علی دی امامت اور ولایت ایمان رکھتا ہوئے قرآن رحمت اور شفا ہے انہوں نے ان کا آواز کیتے وَلَا يَزِيدُ ظَالِمِينَ إِلَّا خَسَارًا ظالم بھامے شیعہ ہوئے تابی خدا رجے توجہ تے ظالم سنی ہوئے تا بھی خسارے دے وچے ہیں کیونکہ ظالم جو تے اللہ نے لعنت کی دیئے فلعنت اللہ علی القوم الظالمین ظالم تے عذاب الہیے اس دنیا دے وچی تے آخرت دے وچی باؤں اوکھی نماز پڑھئی عالم دین میرے سامنے بیٹھے 124,000 نبی گزرے کئی دستے ہو کے نماز نہیں پڑھی میں عرض کیتے عالم دین میرے سامنے بیٹھے میں مولانا خیر محمد نتکانی صاحب دا شاگرد دا میں عالم دین دا شاگرد دا اور عالم دین میرے کول بیٹھے میں درس دے وچ پڑھدا رہ گیا علماء دی صحبت میں پنجویں پڑھدا ہمی تے اج تک علماء دی صحبت دے وچ میں عرض کیتا 124,000 نبی گزرے ایویں نماز کئی نبی نہیں پڑھی خنجر دے تلے ایک بھیڑے ایک بھیڑا ہے میں نو کرا میں نو کرا چاچا جی میں نو کرا میں عرض کیتا بھیڑا خنجر دے تلے پڑھی ہے بھیڑ
دے ہاتھ نو دے ہویا ہے میں نوکراں میں نوکراں میں زیادہ نہیں بھائی ملیندا میں عرض کیتا 1,20,000 نبی گزرے کہیں تسے ہو کے نماز نہیں پڑھی قسم خدا دی تیمم کر کے ایک زہرا دا پوتر ہے ایک علی دی دھیے سجاد کو دی ہے سجاد اے میں کو دسا تو اس ویلے بانی ہے میرا امام بھی ہے شریعت دا وارث ہے کئی ویلے محمل سجے تو رہنن کئی ویلے کھبے تو رہنن میں نماز دی جڑا نیت کی کی آئی ہوں ویلے تو میرا منہ ہا کعبے دو ہن کئی ویلے سجے کئی ویلے کھبے کئی ویلے مشرق کئی ویلے جنوب میں کو اے دسا میری نماز صحیح ہے سجاد دی رت وٹ گئی ہے میں نوکرا میں نوکرا بھائی جان سجاد دی رت وٹ گئی ہے رو کے آدھر پھپھی اما جنتے تو آنا مو اسی اللہ کعبہ نہیں کرنے سی میں نوکرا میں نوکرا میں عرض کیتا ہے جناب علی دی تھی عالیہ سین نے پوچھے او تو دین دوارے سے میرا امام ہے شریعہ دا مسئلہ دا سے کئی ویلے میرے محمل کو سجے گھن وینن کئی ویلے کھبے گھن وینن کئی ویلے مشرق کئی ویلے مغرب جڑے ویلے میں نیت کی تھی ہی ویلے میرا روخ کعبے دو ہون میں کو نسا میری نماز صحیح ہے قسم بے خدا سجادی رات ود گئی ہے رو کے فرمینن پھوپی اما واہ غربتا ہائیو غریبی واہ غربتا ہائیو غریبی سجاد فرمینن پھوپی اما تری نماز قبول ہے ارکی تم نماز کو ان کہنی پڑھنا بمنا جی میں پڑھ گئے تیرا دے رسیا ویتان دمائے میں نو کرا میں نو کرا ارگی دم نماز نماز کو مومنا ان کہنی پڑھنا تیجی میں پڑھ گئے بھین بھلائے شبیر پڑھی سبحان ربی العالی و بحمدہ قسم خدا ذکر ودھ گئے ضربہ ودھ دیا گئے قاتل تھک پین مقتول نہیں تھکا الگدم نماز نماز کو مومن آئین کہنی پڑھنا ماتم کرتے رہے مطلب یہ ماتم کرنا چاہتے تیزی میں پڑھ گئے مومنہ بیت تیرا دے رسیہ بیت آن دمائے نیاز حسین میں جو دیکھے شبیر دو آدھ کے مومنہ بھیڑ دی مسگل آئی ادھے نوکرا شبیر شبیر تو ود گئے مومنہ پھیڑ دی مشکل آئی ادھی ہے سجدے دی